حضرات محترم، قرآن مجید فرقان حمید کی آیت کریمہ تلاوت کی ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ جڑے میری راہ تے شہید ہو جان، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ انہاں نوں مردہ نہ کہو بلکہ وہ زندہ نے، تانوں انہاں دی زندگی دا شعور نہیں۔ پچھلے جمعۃ المبارک تے شہادت بیان کی گئی۔ سید الشہداء حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کھڑے کربلا دیاں صحراواں دے اندر سن، پر نظر انہاں دی لوح محفوظ تے سی۔ جس شہید دا نام آپ ویکھدے سن اس نوں میدان کربلا دے اندر بھیج دیندے سن، اور آپ نے ویکھیا کہ ننھے علی اصغر دا نام شہیداں دی لسٹ وچ موجود ہے، لیکن یہ 6 مہینے دا بچہ چل نہیں سکتا، نہ گھوڑے تے سوار ہو سکتا ہے۔ تو امام حسین نے اس نور دی تصویر شہزادے نو اپنے ہتھاں دی سواری دیتی اور اپنے ہتھاں تے اٹھا کے یزیدی لشکر دے سامنے لے گئے اور فرمایا کہ یزیدیو، یہ 6 مہینے دا بچہ جس نو پین دے لئی دودھ چاہیے، تسی اس نو پانی دین دے لئی تیار نہیں، کل قیامت والے دن ساقیے کوثر دے سامنے کی منہ کھاؤ گے؟ حضرت امام حسین نے یزیدیاں کولوں پانی دی بھیک نہیں منگی، بلکہ قیامت دے دن یزیدیاں دیاں زباناں نو کٹن دے لئی آپ حضرت علی اصغر نو لے کے گئے کہ کل قیامت والے دن یزید، شمر اور ابن زیاد یہ نہ کہہ دیں کہ اگر امام حسین پانی منگ دے تو اسی پانی دے دیں۔ فرمایا یزیدیو، قیامت دے دن تہاڈیاں ساریاں دلیلاں نو توڑ دینا چاہنا ہوں، میں تے علی اصغر نو خود لے کے آیا ہاں، اور تسی پانی دین دی بجائے تیر مار کے اس کی گردن دے وچوں خون دے فوارے جاری کر دیتے۔ حضرات محترم، قرآن مجید فرقان حمید کے اندر حضرت ابراہیم علیہ السلام کی قربانی کا ذکر آتا ہے۔ فلما اسلم وتلہ للجبین، قرآن کہتا ہے اس وقت کا حال نہ پوچھ جدو ابراہیم علیہ السلام نے اسماعیل علیہ السلام کو لٹایا ذبح کرن واسطے۔ فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم، اللہ تعالیٰ نے فرمایا کہ اسی ندا کی تھی کہ اے ابراہیم، قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین، کہ بے شک تسی خواب نو سچ کر دکھایا اور اسی ایسا ہی صلہ دینے ہاں محسنین نو۔ قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین، اور بے شک ایک روشن نشانی ہے۔ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، اور اسی اس کے بدلے ایک عظیم ذبیحے دا صدقہ دے کے اس کو بچا لیا۔ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، اور اس بات نو اسی پیچھے آن والے لوگاں واسطے نشانی بنایا۔ قیامت تک لوگ آتے رہن گے، قربانی دیندے رہن گے، حضرت ابراہیم علیہ السلام کی سنت نو زندہ کرتے رہن گے۔ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سلام علی ابراہیم، یا ابراہیم علیہ السلام تیرے تے سلام ہو۔ اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ، بے شک اسی ایسا ہی صلہ دینے ہاں نیکوکاراں نو، محسنین نو۔ حضرات محترم، اتنے ایک نقطہ دینا چاہنا، حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام نو جدوں قربانی دے لئی ذبح کرن لگے کہ آپ نے اپنے اکھاں دے تے پٹی باندھ لئی کہ میرا بیٹا میرے سامنے ہے، کتے اس نو ویکھ کے باپ پیار شفقت پدری نہ جاگ جائے، باپ دی جیڑی محبت ہے وہ نہ جاگ جائے، اس وجہ تو اکھاں تے پٹی باندھ لئی۔ حضرت امام حسین حضرت علی اکبر نو اپنی اکھاں دے سامنے روانہ کر رہے ہیں، حضرت علی اصغر نو اپنے ہتھاں دے وچ اٹھا کے تے کربلا دے میدان دے اندر لے کے جا رہے ہیں، اور انہاں ظالماں نے تیر مار کے گردن دے وچوں خون دے فوارے شروع ہو گئے۔ اج نہیں بچیاں
پٹیاں اکھ تے اج نہیں آئی جنبش بدن تے اج نہیں بجیاں پٹیاں اکھ تے اج نہیں آئی جنبش بدن تے خلیل کی تھی جو ابتدائے خلیل کی تھی جو ابتدائے حسین اودی اخیر تو حسین سارے جہان اندر محبتاں دا اسیر تو اہل بیت دے شہزادے داد شجاعت دیندے ہوئے شہید ہو رہے ہیں۔ حضرت زینب بنت علی آپ اپنے دوویں شہزادے اون اور محمد رضی اللہ عنہ جنہ دیاں عمرہ 7 اور 9 سال نے سیدنا امام حسین رضی اللہ عنہ کی بارگاہ دے وچ لے کے آئیاں، عرض کیتی کہ حضور میرے اے دوویں شہزادے انہاں نوں کربلا دے اندر جان دی اجازت دے دو۔ میں انہاں بے صبری دیاں گردان والے نوں سمجھان دی نیت نال عرض کرنا چاہنا کہ جو ماں اپنے بچیاں نوں خود قربان گاہ دے اندر بھیج رہی ہے وہ شہادت کے بعد کس طرح بے صبری کر سکتی؟ اگر بے صبری ماں ہوندی تے کدی بھی اپنے بچیاں نوں نہ بھیجدی، اپنی گود دے اندر اپنی چادر دے اندر انہاں نوں چھپا کے رکھدی۔ اور جدوں اون اور محمد رضی اللہ عنہ دوویں شہزادے باطل دیاں چٹاناں دے نال ٹکرا گئے، حضرت امام حسین نے اپنی ہمشیرہ نوں کہا کہ ہمشیرہ تیرے دوویں شہزادے کربلا دے وچ شہید ہو گئے نے۔ حضرت زینب بنت علی رضی اللہ تعالی عنہما قرآن مجید دی تلاوت کر رہی سن، جدوں شہزادیاں دی شہادت دی خبر سنی فوراً سر بسجود ہو گئیاں، سجدہ کیتا اور عرض کیتی کہ یا اللہ تیرا لکھ لکھ شکر ہے کہ تو میرے ہدیے نو قبول فرما لے۔ زینب کے باغ میں بھی زینب کے باغ میں بھی دو پھول تھے مہکتے، زینب کے باغ میں بھی دو پھول تھے مہکتے، زینب نے وہ بھی دونوں راہ خدا دیے ہیں، سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں۔ کربلا کے اندر برادران اسلام اہل بیت صبر دی داستان ایک بے مثال داستان ہے۔ اسی کربلا کے اندر موجود نہیں سن، کربلا دا منظر اسی اپنی آنکھاں نال نہیں ویکھیا، لیکن اسی قرآن نو پڑھ کے قرآن دی صداقت اور عظمت دی قسم کھا کے دس سکنے ہاں کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جدوں بھی کسی شہزادے دی شہادت دی خبر آپ نو ملدی سی، اے صبر رضا دا شہنشاہ، اے صبر اور رضا دا امام ہر شہید دی شہادت دی خبر سن کے قرآن مجید دی تلاوت کرتا سی اور پڑھتا سی انا للہ و انا الیہ راجعون۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، یاد رکھو کہ دلاں دا اطمینان اللہ دے ذکر دے نال، دلاں نوں سکون اللہ دے ذکر دے نال ملدا۔ جدوں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ انا للہ و انا الیہ راجعون پڑھتے ہون گے، اللہ کی طرف اطمینان اور سکون دے خزانے مل رہے ہوں۔ حضرت امام حسین تو ود کے قرآن سے عمل کون کر سکتا ہے؟ اور حضرت امام حسین نے شہیدان دی شہادت تے بے صبری کیوں نہیں کی تھی؟ اس دی ایک وجہ یہ ہے کہ قرآن پاک دے اندر صبر کرن دا حکم ہے، اور دوسری وجہ یہ ہے کہ سید الشہداء حضرت امام حسین شہیدان دی شہادت کے بعد انہاں دیاں پروازاں نوں ویکھ رہے سن کہ شہیداں دا ایک قدم کربلا دے اندر سی اور دوسرا قدم جنت الفردوس دے اندر سی۔ اور ایتھے حضور علیہ الصلوۃ والسلام دی دعا بھی سی، جدوں حضور نے حضرت امام حسین دے
بچپن دے اندر پیشن گوئی فرمائی سی کہ میرا شہزادہ کربلا دے اندر شہید ہوئے گا، قتل کر دیتا جائے گا۔ اس وقت حضور نے دعا کی تھی اور یہ نہیں فرمایا کہ یا اللہ میرے اس پتر تو، میرے اس شہزادے تو مصیبت ٹال دے، یہ بلا ٹال دے، بلکہ نہیں، اللہ کے نبی نے دعا فرمائی اللہم آت الحسین صبرا و اجرا، کہ یا اللہ میرے حسین نو صبر بھی دیویں اور اس دا اجر بھی دیویں۔ اور یہ وہ صبر سی جیڑا شہادتاں دے حضرت امام حسین کر رہا ہے۔ اور ساڈا ایمان ہے جدوں بھی کوئی شہزادہ یزیدیاں دے مقابلے تے جاندا سی، یزیدیاں دیاں نگاہاں تے کربلا دے صحرا دے تے پہ رہیاں سن اور شہیداں دیاں نگاہاں جنت الفردوس دے اندر ہو رہی ہیں۔ یزیدیاں دیاں نگاہاں تلواراں، نیزیاں اور گھوڑیاں تے سن، اور کربلا دے شہیداں دے اور شہنشاہ دے غلاماں دیاں نگاہاں جمال مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے سن۔ سید الشہداء حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ تمام شہزادے اور جانثار ساتھیاں دی شہادت کے بعد آپ خود شہادت کے لیے تیار ہوئے، اور سب تو پہلو آپ نے اپنے سر دے تے سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا امامہ بنیا۔ حضرت امیر حمزہ رضی اللہ عنہ دی ذرہ سینے تے لگائی اور والد ماجد حضرت علی مرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم دی تلوار اپنے ہاتھ دے اندر لئی، اور تینوں تبرکات نے معلوم ہویا کہ حضرت امام حسین دا عقیدہ تبرکات نو منن والا ہے۔ سیدنا امام حسین شہادت کے لیے تیار ہوئے، پردے دے خیمیاں دے اندر خاندان نبوت دیاں شہزادیاں رونق افروز نے، اور انہاں خیمیاں دے اندر با پردہ خاتون جڑیاں خواتین نے، انہاں دے صرف دو ہی کام سن، قرآن مجید دی تلاوت کرنا یا نماز پڑھنا اور نفل پڑھنا۔ اور مسلمان خاتون دی نشانی کی ہے پڑھتا ہے، سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر بے پردہ کافر عورت گرفتار ہو کے آ گئی کہ حضور علیہ السلام نے اپنی چادر اٹھا کے اس کافر عورت دے چہرے تے ڈال دیتی۔ اسلام دی تاریخ دے اندر مسلمان تے مسلمان کافر عورت نو بھی اسلام اجازت نہیں دیندا بے پردہ ہون دی۔ عورتاں نو گلیاں بازاراں اور باغاں دے اندر بے پردہ پھرانا اور بے حجابی دا مظاہرہ کرانا یہ یزیدیت ہے، اور عورتاں نو پردہ کرانا حسینیت ہے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ تیار ہو کے سواری تے سوار ہوئے، پردے دے خیمے دے اندر شہزادیاں نو آخری سلام کیتا، صبر و رضا دے خطبے پڑھے، ہر شہزادی نو خطبہ سنان دے بعد حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اے اہل بیت و شہزادیو میں تانوں خدا دے سپرد کرنا۔ اور ساڈا ایمان ہے کہ جدوں امام حسین نے اپنا بیمار شہزادہ اور شہزادیاں نو خدا دے سپرد کیتا ہوئے گا، کسے دے اندر طاقت نہیں کہ تلوار اٹھانا، تلوار اٹھانا درکنار کوئی نظر بھی نہیں اٹھا سکتا۔ آج کئی لوگ اہل بیت شہزادیاں دی بے صبری اور بے پردگی دیاں گردان دے نے کہ انہاں دیاں چادراں چھین لیاں گئیاں، پتہ نہیں ظالم کی کہہ جاندے نے۔ اور ساڈا ایمان ہے کہ اہل بیت دی کوئی بھی شہزادی بے پردہ نہیں ہوئی، خدا نخواستہ اہل بیت دی شہزادی دے سر تو چادر سرک جاندی، سر دا ایک بال بھی ننگا ہو جاندا تے زمین پھٹ جاندی، بلکہ سورج اندھا ہو جاندا، قیامت تو پہلو قیامت آ جاندی۔ سیدنا امام حسین رضی اللہ عنہ نے شہزادیاں نو خدا دے سپرد اس طرح کیتا جس طرح حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اور اپنی بیوی سیدہ ہاجرہ اور اسماعیل علیہ السلام نو اللہ دے سپرد کیتا۔ اور حضرت امام حسین نو پتہ ہے کہ میریاں شہزادیاں کپڑیاں دے خیمے دے اندر بظاہر غیر محفوظ نے، مگر امام حسین نو بالکل یقین ہے کہ جو اللہ دے تے توکل کرے اللہ تعالیٰ پھر اس دی حفاظت فرماندا ہے، رب تعالیٰ انہاں دی حفاظت فرماندا ہے۔ فقل حسبی اللہ لا الہ الا ہوا علیہ توکلت وہو رب العرش العظیم۔ جو اللہ تے توکل کردے نے وہی تے ایمان والے نے، اللہ دے تے توکل کرنا ایمان والیاں دی نشانی ہے۔ اور حضرت امام حسین نے توکل دی مثال قائم فرمائی۔ ایمان نال اگر ایسے واقعات جڑے حضرت امام حسین دے سامنے آئے نے
انہاں دے وچوں اگر ایک واقعہ بھی ساڈے سامنے آ جائے تو ساڈے جسم میں جان نہ رہے، ساڈے جسم کی جان جڑی نکل جائے۔ امام حسین دی عظمت دا اندازہ کون کر سکتا ہے کہ آپ کی عمر تقریباً 57 سال کے قریب ہے، بڑھاپے دی حدود وچ داخل ہو چکے نے، شہزادیاں کپڑیاں دے خیمے دے اندر نے، چاروں طرف دشمنوں نے گھیرا ڈالیا ہے، اور آپ دے شہزادے اور ساتھی سب شہادت دے اندر غسل کر چکے ہیں۔ آپ تنے تنہا ہزاروں یزیدیاں دے مقابلے تے انہاں دے سامنے شیشہ پلائی دی دیوار بن کے کھڑے نے، پیشانی دے اوتے کوئی شکن نہیں، قوت بازو دے اندر کوئی ضعف نہیں، پائے استقامت دے اندر کوئی لغزش نہیں۔ اس نو امام حسین کہندے نے، اس شہزادے نو حسین ابن علی کہندے نے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ تنے تنہا دشمنوں دے سامنے کھڑے نے، اور جمعے دا دن نے، جمعے دا وقت ہے۔ آج خطیب بڑے بڑے شاندار ممبراں دے اوتے بیٹھ کے سنگ مرمر دے بہترین ممبراں دے اوتے بیٹھ کے خطبے پڑھتے ہیں، لیکن سید الشہداء حضرت امام حسین نے جو آخری خطبہ دیتا وہ ممبراں تے نہیں بلکہ شہیداں دیاں لاشاں دے قریب کھڑے ہو گئے۔ آپ دا خطبہ بے مثال، حضرت امام حسین نے خطبہ دیتا اور سنن والے یزیدی سپاہی نے۔ آپ نے حمد و ثنا اور درود شریف پڑھیا اور فرمایا کہ یزیدیوں مینوں پہچان دے ہو میں کون ہاں، ظالمو جس دا تسی کلمہ پڑھدے ہو میں انہاں دا نور نظر ہاں، میرے نانا جان دا یا تے کلمہ پڑھنا چھوڑ دیو یا مینوں پہچان لو۔ تمام یزیدی دنیا دار کمینے انہاں دیاں پیشانیاں جھک گئیاں، انہوں نے کہا کہ حضور اسی جاننے ہاں کہ تسی کون ہو، لیکن سوال صرف یہ ہے کہ تسی یزید دی بیعت کر لو۔ اگر تسی یزید دی بیعت کر لو گے اسی تواڈے مرید ہو جاواں گے، آپ دا ادب کران گے، آپ دا استقبال کران گے۔ حضرت امام حسین نے فرمایا کہ یزیدیو اگر میں کربلا دے صحراواں دے اندر انہاں شہزادیاں دی شہادت دے بعد یزید دی بیعت کر لینی ہوندی تے پھر مدینے تو ایتھے کیوں ہوندا؟ انہاں شہزادیاں دیاں قربانیاں دین تو بعد فرمایا میں خون شہادت دا آخری قطرہ تک بہا دیاں گا، لیکن یزید جیسے فاسق اور فاجر دی بیعت نہیں کراں گا۔ سید الشہداء حضرت امام حسین نے ایک عظیم سبق دیتا کہ حق دے رستے دے اتے اگر کسی مقابلے دے وچ سارے ساتھی سارے سپاہی اگر شہید بھی ہو جان، اکیلا سپاہی یا جرنیل باقی بچ جائے تو دشمن دے سامنے ہتھیار نہیں ڈالنے چاہیے، باطل دیاں غلط گلاں دے اتے صلح نہیں کرنی چاہیے۔ یہ جنگ قیامت تک جاری رہے گی۔ جناب سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی للکار تے آپ دی للکار دا کون اندازہ کر سکتا؟ فرمایا یزیدیو تیار ہو جاؤ۔ حضرت امام حسین نے اپنی تلوار نو بے نیام کیتا اور لشکر یزیدی جو تے شیر دی طرح حملہ کیتا۔ آپ جدھر بھی جاندے نے یزیدیاں دے سر جسم تو جدا ہو رہے ہیں۔ عمر ابن سعد جو یزیدی فوجیاں دا کمانڈر سی، اس نے اپنے سپاہیاں میں کہا کہ اگر امام حسین دا حملہ اسی طرح رہا تو سب فنا فی النار ہو جاواں گے۔ کئی ہزار یزیدی اگے بڑھے، حضرت امام حسین نے مردانہ وار دے نال انہاں دا مقابلہ کیتا۔ عمر ابن سعد دور کھڑا ویکھ رہا ہے امام حسین دے ہاتھ اندر ذوالفقار حیدری، اور آپ جدھر بھی رخ کرتے ہیں یزیدی فوجاں دے سارے اس طرح اڑ رہے ہیں جس طرح خزاں دے اندر پتے اڑتے ہیں۔ عمر ابن سعد نے یزیدی فوجیاں دا جدوں حشر ویکھیا تے پھر پکار اٹھیا کہ سپاہیو سب تلواراں سمیت پیچھے ہٹ جاؤ، تسی طاقت دے اندر اس اللہ دے شیر دا مقابلہ نہیں کر سکتے۔ یزیدی سپاہی تلواراں سمیت پیچھے ہٹ گئے۔ عمر ابن سعد نے تیر اندازاں نوں حکم دیتا کہ دور کھڑے ہو کے حضرت امام حسین دے تیراں دی برسات کر دو۔ دور کھڑے ہو کے انہاں دی فوج نے پھر تیر مارنے شروع کیتے، جس دے نال جس میں اقدس دے اوتے تیراں دی بارش ہوئی اور تیراں دی بچھاڑ ہو گئی۔ بیک وقت 70-80 تیر جس میں اقدس دے اندر
اور پیشانی دے اندر سینے دے اندر آ کے پبست ہو گئے. انہیں شہادت کی بارش ہونی شروع ہو گئی. شہادت دا امام، شجاعت دا شاہ سوار، اہل بیت دا شہزادہ جناب حضرت امام حسین سواری دی عرش زین تو فرش زمین دی طرف تشریف لے گئے. شمر نے جدوں شہادت شہنشاہ نو زمین دی طرف آندے ہوئے ویکھیا تلوار لہراندا ہویا اگے ودیا. شمر ویکھن دے اندر انسان سی، حقیقت دے اندر جہنم دا خنزیر سی. اس نے حضرت امام حسین نو زخمی ہو کے زمین دے اتے رونق افروز نے شمر سمجھا کہ امام حسین زخماں دے نال نڈال ہو گئے، بے ہوش ہو گئے نے، ہن سر کٹنا آسان ہے. جدو شمر امام حسین دا سر کٹن دے لئی آپ دے قریب آیا، حضرت امام حسین نے آپ کی نگاہ پاک اٹھی کہ شمر ویکھ کے لرز گیا، پھر بھی کم گیا. آپ نے فرمایا کہ شمر ٹھہر جا، مینوں نماز پڑھ لین. بڑا قابل غور توجہ نہ سننے والی بات ہے کہ حضرت امام حسین نے آخری پیغام ملت اسلامیہ نو یہ دیتا کہ جان جاندی ہے کہ چلی جائے لیکن نماز نہ جائے. جو لوگ دعویٰ کرتے ہیں کہ اسی حسین دے غلام ہاں اور انہاں دی نمازاں قضا ہو رہی ہیں، لکھ مرتبہ محبت دا دعویٰ کرن، انہاں نو امام حسین دے نال کوئی نسبت نہیں. امام حسین دے غلام وہی نے کہ جنہاں دی جان جاندی ہے تے جائے، نماز نہ جائے. فرمایا شمر ٹھہر جا، انہوں نماز پڑھ لین دے. حضرت امام حسین آخری سجدے تک با ہوش رہنے، اور ہوش دے اندر رہنا ہی صبر دی نشانی. چاروں پاسے پر پر جو سا تیراں نال پروتا کر تیمم ریت دیوتے سید نیت نماز کھلوتا. جناب امام حسین آخری سجدے تک باہوش رہن. شہادت دا امام صبر دا بھی امام ہے. جمعہ دا دن ہے، نماز دا وقت ہے. سید الشہداء حضرت امام حسین نے زور دی نماز دی نیت بنی اور زخمی پیشانی کربلا دے تپتے ہوئے صحرا دے اتے رکھی. لطف آیا، سرور آیا، زبان حال دے نال پکار اٹھے کہ یا اللہ میں سج اپنا سر سجدے دے اندر رکھ دیتا ہے، ہن اٹھان نو جی نہیں چاہتا. اور قدرت کہہ رہی ہے کہ کربلا دے شہنشاہ تیری نماز دی ابتدا فرش دے وے اور انتہا جنت المعلا دیاں بلندیاں دے ہوے گی. شمر اگے ودیا، سجدے دی حالت وچ آپ تے تلوار دا وار کیتا اور سر اقدس نو جسم تو جدا کر دیتا. حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جدوں معراج تے گئے تے حضور علیہ الصلوۃ والسلام نو نماز ملی. جدوں حضور معراج تے گئے اس وقت آپ نو نماز ملی. اور سید الشہداء امام حسین رضی اللہ تعالی عنہ نو نماز پڑھدیاں معراج ملی. نانا جان معراج تے گئے تے نماز لے کے آئے اور نواسے نے نماز پڑھ کے معراج حاصل کر رہی. الصلاۃ معراج المومنین، نماز مومنہ دی معراج ہے. شمر نے یزیدیاں نو کہا کہ گھبران دی ضرورت نہیں، میں امام حسین نو شہید کر دیتا ہے. اس ظالم نے آپ دا سر نیزے تے بلند کر کے دکھایا تے یزیدیاں دی جان میں جان آ گئی. وہ دیوانے کتیاں دی طرح اہل بیت دے شہزادیاں دیاں لاشاں دی طرف دوڑے اور اگے ودے اور تمام شہیداں دے سراں نو انہاں نے کٹ کے نیزیاں تے بلند کر دیتا اور شہیداں دے سر نیزیاں دے اوتے بلند ہو. سید الشہداء اور آپ دے شہزادے شہید ہو جان دے بعد دنیا دار کمینے پلید قسم دے خارجی لوگ کہن گے کہ فتح یزید دی ہوئی ہے، لیکن قدرت کہہ رہی ہے کہ فتح یزید دی نہیں بلکہ فتح شہید دی ہوئی ہے. وبشر الصابرین، فتح انہاں دی ہوئی ہے جنہاں صبر کیتا ہے. صبر کرن والیاں نو خوشخبری دے دیو. خوشخبری اس نو دتی جاندی ہے جو کامیابی حاصل کرتا ہے. خوشخبری اس نو دتی جاندی ہے جو فتح حاصل کرتا ہے. جدوں ظلم اور صبر دا مقابلہ ہوئے گا تو فتح ظالم دی نہیں بلکہ فتح صابر دی ہوئے گی. یزیدی ظالماں نو مبارکباد دے رہے ہیں. یزیدی ظالماں نو مبارکباد یزید دے رہا ہے اور اہل بیت دے شہیداں اور صابرین نو مبارکباد خود خدا دے رہا ہے.
خدا انہوں نے مبارکباد دے رہے یزیدی ظالم شہیداں دے سراں نوں نیزیاں تے بلند کر کے میدان کربلا تو کوفے دے گورنر ہاؤس کی طرف لے کے جا رہے ہیں اور کہندے جا رہے ہیں کہ ساڈی فتح ہو گئی، لیکن قدرت کہہ رہی ہے کہ یزیدیو ظالمو تہاڈی فتح نہیں، کربلا دے شہیداں دی فتح ہے۔ اگر یقین نہیں ہوندا تو پھر بھی عبرت دی نگاہ اٹھا کے دیکھ لو کہ سر تہاڈے بلند نے یا نیزیاں دے اوتے شہیداں دے سر بلند نے، جو سر کٹ جان دے بعد بھی بلند نے، فتح انہاں دی ہوئی ہے۔ جدوں یزیدی کربلا دے شہیداں دے سراں نوں لے کے کوفے دے گورنر ہاؤس طرف جا رہے ہیں، رستے دے اندر ایک اللہ دا بندہ اپنے گھر دے اندر بیٹھ کے تلاوت کر رہا ہے، قرآن مجید دی سورۃ کہف کی تلاوت کر رہا ہے۔ ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، کیا تو گمان کرنا ہے کہ اصحاب کہف اور رقیم دا واقعہ کتنی عجیب آیتاں دے وچوں ہے کہ 300 سال بعد زندہ ہو گئے۔ اصحاب کہف والے 300 سال بعد زندہ ہو گئے۔ وہ اس آیت کی تلاوت کر رہا تھی کہ حضرت امام حسین کے کٹے ہوئے سر نے اس دی تلاوت میں سنیا، اس تلاوت کرنے والے دی آواز میں سنیا، قرآن دی تلاوت سن کے پھر اس کی تفسیر فرمائی۔ آپ دے سر اقدس دے وچوں آواز آئی، یا قاری القرآن ان قتلی وحملی آجب من اصحاب الکہف والرقیم، کیا قرآن پڑھنے والے ذرا ساڈی طرف بھی دیکھ، ساڈا قتل ہونا، قتل ہون دے بعد سراں نوں کٹ دینا اور سراں نوں کٹن دے بعد نیزیاں تے بلند کرنا اور نیزیاں تے بلند ہو کے قرآن دی تلاوت نوں سننا اور قرآن دی تلاوت نوں سن کے پھر اس دی تفسیر کرنا، یہ اصحاب کہف تو بھی عجیب واقعہ۔ قرآن نے کیا ایمان والو شہید زندہ ہے، یہ قرآن نے دسیا ہے، اے ایمان والو شہید زندہ ہے، لیکن کسی شہید نے بول کے نہیں دسیا کہ میں زندہ ہوں۔ باقی سب شہیداں دی شہادت نو قرآن تو مننا پوے گا، لیکن امام حسین دی شہادت نو، حضرت امام حسین دی شہادت وہ شہادت ہے کہ آپ نے قرآن پڑھ کے اپنی شہادت کی زندگی منوائی ہے۔ آپ نے قرآن مجید دی تلاوت کر کے دس دیتا کہ شہید زندہ ہے۔ شہید اس دار فانی میں ہمیشہ زندہ رہتے ہیں، زمین پر چاند تاروں کی طرح تابندہ رہتے ہیں۔ جناب سید الشہداء حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے یزید جیسے فاسق فاجر دی بیعت نہیں کی تھی۔ سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین۔ سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ اللہ تعالیٰ میری اور تہاڈی حاضری قبول و منظور فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔